جاندے تیرے مدینے نو نت قافلے حکم ہووے تے میں کی تیاری کراں دعا منگو یار اللہ مدینہ ویکھنا نصیب ہو جائے دعا کریا کرو جاندے تیرے مدینے نو نت قافلے او لوگو جاندے تیرے مدینے نو نت قافلے حکم ہووے تے میں کی تیاری کراں منگا دن رات دربار کی حاضری منگا دن رات دربار کی حاضری خط آمد میں انتظاری کراں